السلام علیکم، کی حال چال جو میرے دوستو، مترو، بیلیو، مینوں ویکھن آلیو، مینوں چاہن آلیو؟ اچھا جی، اج تہانوں نواں ولاگ لے کے آئے آں تہاڈے لئی۔ گنے دی فصل جدوں کٹائی کٹوئی ہو جاندی اے تے اوہدی رہ جاندی اے بعد دے وچ کھوری، ٹھیک آ۔ تے کھوری وی ضائع نئیں ہن ہوندی۔ اگے تے ساڑ دیندے ہوندے سی یا گھراں لے جاندے سی، اوہناں دیاں ہن بچدیاں نیں، گٹھاں بچ کے تے اوہ جا کے گتے چ بالن دے کم، سارا کوئی کم کردیاں۔ تے ہون ڈئی آ تے تہانوں وکھاؤنے آں تے ساڈے نال آ جاؤ۔ آ جی، ہن پیلی آ جوش چ آ گئے آں اسیں۔ تے آہ ویکھو، ایہہ گٹھاں بجھ رہیاں نیں ایداں۔ تے تہانوں مشین دے کول لے جانے آں تے وکھاؤنے آں گٹھاں کداں بجھدیاں نیں۔ آہ ویکھو، ایہہ کھوری پئی آ۔ پہلوں مشین ایس طریقے نال کھوری نوں کردی آ تے کر کے تے گٹھاں بنھدی آ۔ بالکل تھلوں صفائی۔ بالکل ویکھ لو، اے اکو ریڑھ صفائی کردی آ، کوئی چیز نئیں رہن دیندی، اے بالکل صفائی کر دیندی آ۔ تے تہانوں وکھاؤنے آں مشین دے لاگے لجا کے۔ ہاں، ایہہ ویکھو، چیک کرو گٹھ دا، ویکھو کیسی ٹائٹ کر کے سارا کوئی مشین کردی آ، بندے دا کوئی کم نئیں، صرف ٹریکٹر دے نال چلاؤندے آ۔ ایہہ ویکھو جی، اوہ سامنے چل رہی آ، تہانوں لاگے لجا کے وکھاؤنے آں۔ ایہہ ویکھو جی۔ ایہہ ویکھو، نال نال بجھدیاں جان ڈئیاں نیں تے نال نال تھلے ڈگدی جان ڈئی آ، نال نال ای ایہہ کھوری تھلوں چکی جان ڈئی آ۔ ٹریکٹر دے مگر مشین پیندی آ تے آہ ویکھو۔ السلام علیکم بھائی جی، کی حال چال نیں بھائی؟ ایہہ پیلی دے وچ مشین کنا چر رہندی اے، کنے چر چ بن جاندی اے پیلی دیاں؟ گھنٹہ کو لگ جاندا اے۔ اچھا، 1 گھنٹے دے وچ پیلی پوری دا۔ ہاں جی۔ تے کتھے کھڑدے آ ایہناں نوں؟ بھکھی وچ، شیخوپورے روڈ تے۔ بھکھی دے وچ۔ تے کی ایہدا ہوندا وا؟ اگ بلدی۔ اگ بلدی اے۔ بوائلراں دے وچ بھائی جی ایہنوں ایتھے بھکھی لجایا جاندا وا، اوتھے بوائلراں دے وچ ایہدی اگ بلدی آ۔ کھوری نوں اپنے اندر سک کردی اے اور اس توں بعد اوہدیاں گٹھاں چھوٹیاں چھوٹیاں بنا کے ایہہ مشین جیہڑی اے اوہناں نوں پچھے سٹی جا رہی اے۔ تے بھائی جی، جدوں اگوں کور ہو جاندی آ، فیر پچھوں گٹھ سٹ دیندی آ۔ ایہہ ویکھو، ایہہ مکمل ہو گئی آ۔ ایہہ ویکھو بھائی، ایہہ طریقے نال ایہہ بنائی جاندی آ تے تھلوں تسی صفائی چیک کرو۔ بالکل پیلی تہاڈی صاف۔ اے رڑا کر چھڈدی پیلی دا، کوئی مسئلہ مسائل نئیں، نہ پریشانی، نہ کھوری نوں اگ لاؤن دا مسئلہ، نہ چکن چکاؤن دا، اے بالکل صفائی کر دیندی آ۔ ایہہ ویکھو۔ ویکھ لو نعیم صاحب، وقت دے نال نال کنی جدت آ گئی اے، مشینری کیسی کیسی آ گئی اے وی کھوری، جیہنوں اسیں لوک بیکار چیز سمجھدے بیکار ساں۔ بالکل۔ ہیں؟ پہلے تاں لوک کھڑدے ہوندے سی کہ کوئی اگ شگ بالن واسطے اوہناں نے لے جانی، ٹھیک اے، تے ہن کھوری نوں ویکھ لو، استعمال ہوندی اے بوائلراں دے وچ۔ اور ایہہ لگے ہوئے نیں، ایہناں نے 10 منٹ 20 لاؤنے نیں۔ ایہناں اپنا کر کے، پنجاب دے زمیندارو، ویکھ لو کنیاں کنیاں سہولتاں آ گئیاں جے، ہیں، کیا بات۔ لو جی، ایہہ کھوری نوں اکٹھی کرن دی جدید مشین آ گئی اے جیہڑی، اوہ تہاڈے سامنے چلن ڈئی آ۔ ٹھیک آ، ایس طریقے نال پیلی دی صفائی وی ہو جاندی آ تے ایہہ کھوری جیہڑی آ اوہ استعمال دے قابل وی ہو جاندی آ۔ تے بھائی جی، ایداں دیاں جدید تہانوں جیہڑی وی کوئی چیز ایداں دی ملی، انشاءاللہ تہانوں اپنے ولاگ دے وچ وکھایا کراں گے۔ تے تسی اپنے کمنٹاں چ دسیا کرو، ایہہ چیزاں تہانوں پسند آؤندیاں کہ نئیں۔ تھوڑی جیہی حوصلہ افزائی وی کریا کرو نعیم بھائی دی۔ ہاں جی۔ ایہہ کوشش کردے نیں، نویں نویں یوٹیوبر نیں، کوشش کردے نیں تہاڈے تعاون نال ای تھوڑا جیہا، چلو، ایہناں the channel جیہڑا وا اوہ پروموٹ ہوئے گا۔ انشاءاللہ۔ ٹھیک اے؟ تے انشاءاللہ اپنا ایہہ رابطہ نمبر وی وچ تہانوں مینشن لازمی کریا کرن گے اور اچھی اچھی ویڈیوز تہاڈے واسطے آیا کرن گیاں۔ ہاں، انشاءاللہ۔ تے ویڈیو چنگی لگے تے لائک تے شیئر کرو، چینل نوں سبسکرائب کرو تے دعا چ ویراں نوں یاد رکھو۔ اللہ حافظ۔